سٹیے نا جے کر یار دے نام دی ملے سونی سولی جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئے پیشاں ہٹیے نام. میرے امامی عالی مقام مسلمان صبح دا وقت آیا مختصر بیان کرنا ہے. میرے امامی عالی مقام دا امتحان دا امامی عالی مقام دا امتحان دا ویلا آ گیا. آپ نے فرمایا سارے فرمایا تیار ہو جو اج ساڈا امتحان دا ویلا ہے اور صبر دا ویلا ہے استقامت دا ویلا ہے. فرمایا اللہ تعالیٰ دا فرمان ہے ان اللہ مع الصابرین میں صبر کرنے والوں دے نال ہاں میں شہداء دے نال ہاں. فرمایا صبر دا دامن نہیں چھوڑنا استقامت رکھنی ہے. میرے آقا حسین دے مسلموں دو بار بار مذاکرات ہوندے ہیں پہ حسین بیعت حالی بھی کر لے بیعت کرو گے تو ٹھیک ہے تو انہوں گورنر نہیں چاہتے ہم کوفے دا گورنر بنا دیتا جائے گا جب بیعت کر لو گے تو انہوں فلاں کرسی دی جائے گی. میرے امام عالی مقام نے فرمایا ظالمہ تو میرے نانا جان دا فرمان نہیں پڑے گا. میرے نانا جان نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. میرے نانا جان نے فرمایا میرا حسن حسین جنہ دے نوجوانہ دے سردار نہیں. فرمایا نام میں منگدا تخت حکومت تے نام میں منگدا شاہی بس راضی رہ میرے اتے میرا کملی والا مائی. آخر مسلمانوں اختصار بیان کرنے میرے امامی عالم شہادہ وقت آیا. میرے امامی عالم مقام دے عقیدت مند جڑے نے دوست مریدین جڑے نے جانا قربان کر دینے پہ بھائی مسلمانوں جانا قربان کر دینے پہ جامع شہادت نوش فرما دینے پہ کدے پتیجے شہید ہو رہے ہیں کدے پہنجے شہید ہو رہے ہیں کدے مسلمانوں بھائی جامع شہادت نوش فرما دینے پہ کدے ویر عباس علمدار دے بازو کلموں دینے پہ کدے معصوم 6 مہینے دا لشکر جیڑا مسلمانوں وہ بھی میرے امامی عالی مقام دہت بھی دم توڑ دا بھی آئے. ذرا غور کرو مسلمان بھائیو میرے امامی عالی مقام دے سارے رفقا شہید ہو گئے نہیں مسلمانوں ایک ایک ٹر گئے سارے ایک ایک ٹر گئے سارے پچھو آئی حسین دی واری. ایک ایک ٹر گئے سارے پچھو آئی حسین دیواری بہن آکھے میں صدقے ویرا میری جان تیرے تو واری. آخری بیرا میرے امامی عالی مقام الوداع کر دینے پہ فرمایا شہزادہ امام زین العابدین فرمایا بیٹا لے امامتاں تیرے سپرد نے خلافتاں تیرے سپرد نے. فرمایا بیٹا میں نو پتہ ہے تیریاں منزلاں بڑیاں اوکھیاں نے. جدو فرمایا نہ اوکھیاں منزلاں تو فرمایا جاندہ ہویا سب تو پہلے نانا مصطفیٰ دی بارگاہ بھی جانا آنکھوں نال جڑا آنکھیاں نال یا اپنی آنکھاں نال جڑا منظر ویکھے جڑا میرا صبر ویکھے نانا جان میرا سلام عرض کر دینا. عرض کر نانا جان میرے ابو جان دے کان وچ جڑی اذان پڑی سی میرے ابو جان نے میرے بابا حسین نے تھوڑی اذان دی لاج رکھ لئیے. آخری ویرا میرے امامی عالی مقام نے فرمایا لے میری بہن سیدہ زینب میں جا رہا ہوں. فرمایا لو فرمایا آخری وار وے لو. سیدہ زینب مسلمانوں قریب آئی یعنی آکے مسلمانوں میں کی بیان کرم نواں لباس بوا کے زینب تہتی کی تاب دیا بھائی. نواں لباس بوا کے زینب یارو حدی کی تاب دیا پائی کی بتائی نے پھر نہیں ہونا سر تے کھڑی آن جدائی. آخر میرے امامی عالی مقام آخری ویلے امامی عالی مقام سوار ہو گئے ہیں. آخری وار فرمایا لو حوالے رب دے تے لمی پئی جدائی رب ملایا تے آن ملائیں گے اور امید نکائی. میرے امامی عالی مقام گئے نے بڑا عظیم خطبہ ارشاد فرمایا سنگ دل کوفیاں تے اثر نہ آیا. آخر مسلمانوں ادھر واد شروع ہو گئے ادھر مسلمانوں ایک ایک اللہ شیر علی داؤ تے دشمن خبے سجے علی دلال جدھر جاندے مسلمانوں فاصلے جہنم کردہ جاندے. آخر میرے امامی عالی مقام مسلمانوں ادھر 22,000 دا لشکر ہے ادھر علی دلال ہے. آخر زخمہ تو جھور ہو گئے زمین دے تشریف لے ہونے میں پہ ایک آواز ہوندی ہے پہ سنبھل جاویں وے مسافر بچڑا میں تینوں چک لواں وچ چولی
संभल जावी वे मुसाफिर बचड़ा मैं चुक लवां विच चोली शाला जानो दोज़ख नू जिन्ना लाश तेरी मिट्टी विच रोली। मेरे इमामी आली मकाम मुसलमानों जदों जख्मां तो चूर चूर होए ने जदों मुसलमानों जमीन ते तशरीफ ले आए ने शम छाते ते चढ़िया मेरे इमामी आली मकाम ने फरमाया जालिमा की कर लगे हुसैन तेरी गर्दन जिस्म तो जुदा कर लगावा। मेरे इमामी आली मकाम ने फरमाया जालिमा और उतर जा फरमाया मेरे कन्ना विच मेरे नाना मुस्तफा ने अजान दी सी मैनू अजान दी लाज रख लैन दे। मेरे आका हुसैन ने फरमाया ओ जालिमा मैनू उदों शहीद करी जदों मेरा सर अल्लाह दी बारगाह विच झुक जाए। और शाह हुसैन दा बदन मुबारक यारो तीरा नाल फरोता शाह हुसैन दा बदन मुबारक यारो तीरा नाल फरोता फिर भी सैयद रेत तती दे नीयत नमाज खलोता। शिमर छाती ते चढ़िया उधर मुसलमानों वार कर लगा मेरे आका हुसैन दे सैयदा ज़ैनब मुसलमानों वेख रही ने मुसलमानों बीबी ज़ैनब खैमे विचों बीबी ज़ैनब खैमे विचों यारो बाहर आन खलोई अजे ना मारी वीर मेरे नू शिमरा अगे फरमाया इमाम आली मकाम दी हमशीर वेख दी है बई खैमे विचों बीबी ज़ैनब यारो बाहर आन खलोई अजे ना मारी वीर मेरे नू शिमरा अजे नमाज पूरी नहीं होई। इमामी आली मकाम जुल्म दा खंजर चलता रहा मेरे आका हुसैन जामे शाद नोश फरमा गए इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। खेती अली की कट गई वो बस्ती उजड़ गई परदेश में हुसैन से यारो ज़ैनब बिछड़ गई। शहर मदीने दे बदन तो एक बेड़ी चलदी डिठी शहर मदीने दे बदन तो एक बेड़ी जल्दी डिठी विच करबल दे आके लोगों बेड़ी हो गई पुठी सारी दुनिया आराम दे नाल वसदी पर एक बहन हुसैन दी दुखी शाला विछड़न नवीर किसी दे न होन निमानिया भैना जिस बहन दा वीर न कोई उसकी दुनिया तो लेना। ए हो शर्त सी बस ए हो शर्त सी नाने दा दीन रह जाए ओदी आन रह जाए ओदी शान रह जाए लुटी जाए भावें चोग हुसैन दी अज पर नाने दा जिंदा इस्लाम रह जाए।